الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد.
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ألم يجدك يتيما فآوى. کیا اساں تانوں یتیم پا کے جگہ نہیں عطا فرمائی. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء حبیب خدا محبوب کبریا شمس الضحیٰ بدر الدجا پیغمبر رب ارض و سما جناب حضرت محمد الرسول اللہ
صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت با ترجمہ تساں احباب دے پیش خدمت کیتی ہے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 3 سپارہ، سورت دا نام سورت الضحیٰ۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر رسول رحمت، مجسمہ رحمت، رحمت دو عالم، رحمت للعالمین دی ولادت باسعادت دا ذکر خیر میں کر چکا ہوں۔ کائنات اندر ایسی ہستی اور شخصیت دی اشد ضرورت سی کیونکہ انسانیت اپنی انسانیت دے دائرہ کار تو دور ہو چکی سی۔ مکے دے لوگ بالخصوص عرب دے لوگ اور بالعموم گرد و نواح دا ماحول اس قدر آلودہ اور خطرناک ہو چکیا سی اور عرب دی زمین اس بات کی خواہش کرتی سی کہ کوئی ایسا مربی مہربان، کوئی ایسا مشفق و شفیق، کوئی ایسا ہمدرد اور خیر خواہ جدی ضرورت انسانیت دی ایک اشد ضرورت سی، میرے اللہ نے عین ماحول اور وقت کے مطابق عیسیٰ علیہ السلام نو گزریاں کئی سال ہو چکے سن۔ اس دوران کوئی پیغمبر اور کوئی نبی نہیں آیا، لوگ بے مہارے، بے یار و مددگار، بغیر رہنما دے زندگی گزار رہے سن۔ جو جی دے دل وچ آندا اوہی عمل کردا۔ رسول پاک علیہ السلام دی ہستی پاک دی آمد دی برکت نال حالات نے کیسا ایک پاسا ماریا، حالات تیویں خوشگوار ہوئے جیڑیاں سکیاں ہوئیاں فصلات، کرمائے ہوئے حالات، انہاں تے جدوں میرے مصطفیٰ جیسی بہار آئی، پھر کائنات اندر انقلاب کی آیا، برکتاں رحمتاں کس طرح امڈ آئیاں۔ تو حضرات، رسول کریم علیہ السلام دی ولادت دے متعلق گزشتہ خطبے اندر میں تفصیلاً گفتگو کر چکا ہوں کہ جس وقت
سردار عبد المطلب نے بیت اللہ دے اندر میرے پیغمبر علیہ السلام نو اجے دنیا تے آیا پہلا ہی دن بیت اللہ دے اندر لے آ کے تے برکت دے طور تے انہاں دے حق وچ اللہ دے کولوں دعاواں فرمائیاں تے لے کے واپس گئے. دعوت ہوئی، سرداران مکہ نو بلایا، کھلایا، نام محمد تے انہاں دا تعجب کرنا میں عرض کر چکا. پھر چونکہ عرب دا ایک ماحول سی، جویں پنڈاں تے شہراں دے ماحول دا فرق ہوندا ہے. جڑے عرب لوگ سن نا شہراں دے رہن والے، او اپنے پیدا ہوندے ہی بچے دیہاتاں دے اندر پنڈاں دے اندر منتقل کر دیندے، دودھ پلان والیاں عورتاں دے حوالے کر دیندے تے دائیاں اپنا دودھ پلاندیاں. پنڈاں دا ماحول خوش نما اور مین مقصد انہاں دا کہ عرب دا پیدا ہون والا بچہ گاؤں وچ پنڈ اندر دیہات اندر رہے گا تے ٹھوس عربی بولن والا بن جائے گا. ایدی نشم و نما دے اندر فرق نہ آئے، جوان ہوئے، مضبوط ہوئے، حوصلے مند ہوئے، عقل مند ہوئے، خوشگوار ماحول وچ رہ کے اپنی زندگی دا بچپن گزارے. اسی طرح سردار عبد المطلب نے یہ خواہش کیتی ہے کہ ہن کوئی ایسی دائیا مل جائے جتنا خوبصورت تے خوب روح بچہ ہے، یہ دے مطابق یہ دی پرورش ہو جائے، یہ دی تربیت ہو جائے، یہ دی نشو و نما ودے، یہ پھولے پھیلے جوان ہوئے. تو اے گلاں اجے سوچو بچار اندر نے. تو سردار بنو سعد بن بکر قبیلے دیاں 10 بیبیاں نے پروگرام بنایا کہ چلو مکے وچ جانیاں واں تے اوتھوں کوئی نہ کوئی بچہ دودھ پلان واسطے مزدوری تے مل جائے گا، نالے حالات بدل جان گے. میرے پیغمبر اس وقت دنیا تے آئے جدوں خشک سالیاں نے جانوراں دے تھناں دا دودھ سک چکے ہے، فصلات کرما چکیاں نے، زمین چ ہریالی دا نام و نشان مک گیا ہے. لوگ پریشان نے، ماواں دیاں چھاتیاں چ دودھ نہیں رہا. اے حالات سن جدوں میرے پیغمبر آئے تے کہندے نے جدوں او عورتاں آئیاں انہاں خوش نصیباں دے نال ایک خوش نصیب حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا، اللہ نے انہاں نو بھی نال توریا. حضرت حلیمہ کہندیاں نے جدوں میں انہاں دے نال چلی نا، جیڑی میرے کول سواری ہے نا چٹے رنگ دی گدی ہے، تے کہندی میں او دے تے سوار ہو گئی تے ساڈے نال ایک کول میرے خاوند حارث بن عبد العزا بن کبشہ انہاں دے کول ایک ایسی اونٹنی ہے جیڑی قدم نہیں چک سکتی، بالکل چلن تو آوازار، دملی پتلی بکھاں دی ماری ہوئی، نہ گدی چل سکتی ہے تے نہ اونٹنی قدم چکدی ہے. کہندیاں نے جس ویلے تر پئیاں تے مینوں میرے نال دیاں سہیلیاں آندیاں نے نی حلیمہ سواری نو جلدی طور مکیوں لیٹ نہ ہو جائیے، اساں واپس بھی آنا ہے. کہندیاں نے میں بڑی کوشش کرنی ہاں پر سواری میری دی رفتار نہیں ودی. کہندیاں نے میریاں سہیلیاں کہندیاں اگے نکل گئیاں، میرے تو پہلے مکہ پاک پہنچیاں. انہاں گھراں وچ جائزہ لے کے تے ایک ایک نو بچہ مل گیا. ساریاں جنیاں سہیلیاں میریاں گئیاں سن، ہر ایک تے میرے پیغمبر نو پیش کیتا گیا تے پوچھیا جاندا اے دا معاوضہ کون دے گا، اے دا باپ ساڈے متھے لگاؤ. تے جدو دسیا جاندا اے دا باپ تے دنیا تے آن تو پہلے ہی فوت ہو چکے ہے تے دادے دی سرپرستی اندر ہے تے ماں بیوہ ہے. جدوں اے گل سندیاں تے میرے پیغمبر نو چھڈ کے آ جاندیاں. کہندیاں نے میرے آن تو پہلے انہاں سارے امیراں دے، سرداراں دے، چودھریاں دے، لیڈراں دے
انہاں نے بچے اپنے اپنے حوالے کر لے، مزدوریاں طے ہو گئیاں تے کہندیاں نے میں اپنے خاوند نو مکے تو باہر ایک مقام تے اپنے جانور دے کے تے میں کیا چلو میں بھی پتہ کرنی ہاں، میں بھی آئی تے میں بھی ویکھیا، کہن لگیاں ہور تے کہ تو کچھ نہ ملیا، آخر کار پتہ لگا صرف ایک یتیم بچہ ہے تے کہندیاں نے میں کیا چلو خالی جان نالوں سہیلیاں دے تانے مینے سنن نالوں بہتر اے وے کہ چلو او یتیم نو لے جانیاں۔ پھر میں اے مشورہ اپنے خاوند حارث نال کیتا، انہیں کہا بہتر اے وے کہ ویسے جو جانا ہے تے چلو انہاں نو نال لے چلنے ہاں، ہو سکدا ہے اللہ اے دی برکت نال اے دی خدمت نال اللہ ساڈے حالات بدل دے وے۔ تے یاد رکھے آجے جدوں بندہ کوئی کم اخلاص دی بنیاد تے کردا ہے نا، اللہ انہوں رحمت تے برکت تو خالی نہیں رہن تے جدوں بندے دی بنیاد لالچ ہوئے تما ہوئے پھر او دے وچ خیر برکت نہیں ہوندی۔ تو میرے بھائی حلیمہ کہندیاں نے میں آئی تے میں ذہن بنایا کہ میں یتیم نو لے جانا ہے، آندیاں نے جدوں میں آئی آ کے پتہ کیتا تے آ کے ویکھیا حضرت آمینہ تے نال میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم لیٹے ہوئے نے۔ میں آکھیا آمینہ پتہ چلے تیرے کول ایک ایسا بچہ ہے جنوں تو دودھ پلان دے تے قوم اندر تے پنڈ تے ہاتھ وے بھیجن دی خواہش رکھنی ہے۔ حضرت حلیمہ کہندیاں نے اینی گل سن کے تے حضرت آمنہ دیاں اکھاں وچ آنسو آ گئے، کہندیاں نے پہنا اے بچہ یتیم ہے، اے دا باپ دنیا تو چلا گیا ہے، اے یتیم بچہ ہے، پہلے بھی دائیاں آئیاں نے تے وے کے چھڑ کے تر گئیاں نے۔ تے حضرت حلیمہ کہندیاں نے جدوں میں اے بچے نو ویکھیا اللہ ذوالجلال دے قسم ہے ایڈا سونا مکھڑا آج تک حلیمہ کہندیاں نے میریاں اکھاں نے ویکھیا ہی نہیں، ایڈا خوبصورت تے خوب روح چہرہ میرے پیغمبر دا۔ تے حضرت آمینہ کہندیاں نے آندیاں نے پہنا اسلے اے میری اے پہنا تسلی رکھ، ایک تے تینوں اے دا معاوضہ بھی پورا ملے گا تے سایکون ہوا شانن، اے جیڑا میرا بیٹا ہے مینوں انج لگدا ہے جویں اے بیٹا آن والے وقت وچ بڑی شان والا ہوئے گا۔ تو سبحان شان والا ہوئے گا۔ حلیمہ کہندیاں نے میں گل سنی تے میری انہاں دے نال جدو گل ہو گئی تے میں پوچھیا اے دا کی معاوضہ ہے، کی اے دے بدلے مینوں دیتا جائے گا؟ آندیاں نے جدوں اے گل میں کرنیاں کہندیاں نے جس ویلے حضرت حلیمہ کہندیاں نے میں چک لیا، اللہ دی قسم چک کے سینے نہ لایا، مینوں انج لگدا ہے جویں سینے ٹھنڈ پہ جاندی ہے۔ میرے پاک نبی دا سینہ حضرت حلیمہ دے سینے نہ لگا تے اللہ پاک نے رحمتاں کر دیتیاں نے۔ سارے بریکر اتے کر دو، تھلے کوئی نہ رہندیا، سرخ بھی کر دو تے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو سینے نہ لگا کے اندیاں نے میں سکون محسوس کرنیاں، اللہ دیاں رحمتاں ہو گئیاں، میں چکے ہے تے مینوں اینا معاوضہ سردار عبد المطلب نے طے کیتا ہے کہ فرمایا میری سوچ وچ بھی اونا نہیں سی، میرے گمان وچ بھی اونا نہیں سی، میرے خیال وچ بھی اونا نہیں سی، اللہ پاک نے جنہ معاوضہ دیتا ہے آندیاں نے میں معاوضہ بھول گئی، اے دی قیمت بھول گئی، میں جس ویلے اس بچے نو وینیاں میرے دل نو چین مل جاندا ہے، میرے دل نو آرام مل جاندا ہے، میرے دل نو سکون مل جاندا ہے۔ آندیاں نے اللہ دی قسم دل وے خیال کرنیاں، عرب دے پہلے وی تے بچے اساں ویکھے نے، بڑے بڑے سرداراں دے بچے ویکھے نے، پر ایہو جہا بچہ میں اج تک ویکھیا ویکھن وچ نہیں آیا۔ آسمان تو آواز
आवाज आउंदी है, तू वेखना कि तू इहो जिहा असां 14 तबकां विच बनाया ही कोई नहीं। हलीमा तू कितों वेखना इहो जिहा असां पैदा ही नहीं कीता, क़यामत आ सकदी है, इहो जिहा दोबारा चेहरा वेखन विच नहीं आ सकदा। अल्लाह पाक दियां रहमतां, रब ताला दा फजल होया। हलीमा कहंदियां ने जदों मैं लैके ते अपनी सवारी कोल आउनी आ, अपने खामद नूं दिखाया, मेरा खामद वेंदा ते वेख के आंदा नी हलीमा लगदा असी कोई शान वाला बच्चा पा लिया। अल्लाह साडे ते रहमतां करनगे। आंदे ने जिस वेले बच्चे नूं चुकिया गोदी विच पा लिया है, अल्लाह वाले सीरत ने गार लिखदे ने, आंदे ने जिस वेले हजरत हलीमा लैके अपने बच्चे नूं पिछे पैंदियां ने, खामद अगे बह जांदा है ते सवारी नूं टोरदे ने, सवारी नहीं टुरदी। आवाज आउंदी है ये पिछे चलण वाला नहीं, ये सब तो अगे चलण वाला है। इन्हें ते सारी कायनात दा रहनुमा बनना, इन्हें ते सारी कायनात दा पेशवा बनना। एदे कोलों पुछ पुछ के लोगां ने जिंदगी गुजारनी है, एदे नक्शे कदम ते चल के जन्नत विच जाना है। इनू पिछे ना बिठाओ, इनू अगे गोद वे बिठाया। अल्लाह दी कसम सवारी दी रफ्तार बदल जाती है, तेज हो जाती है। सहेलियां पहला ही निकल चुकियां सन ते आंदे ने जदों प्यास लगी, वेख्या चलो डाची नूं चो लईए, इहदे थल्लों शायद कोई दुध मिल जाए। हर आंदा जदों मैं डाचे नूं चोना वा, अल्लाह दी कसम है मेरी अकल ही तंग रह जाती है। उस कमजोर डाची दा हवाना अर्श वाले रब ने दुधो दुध कर दिता है। दुध नाल भर गया, चोने आ पीने आ, हलीमा नूं पिलाया है। मैं आख्या हलीमा लगदा है हालात बदलण दियां किरणां नजर आ गईयां ने, अल्लाह दियां रहमतां मिल गईयां ने, रब ताला दा फजल नसीब हो गया है। हलीमा आंदियां ने रुतां बदल गईयां, सवारी दी टोर बदल जांदी है। आंदियां ने अगे अगे चलदियां चलदियां आंदियां ने सवारी एडी तेजी नाल उड़दी जांदी है जिवें हवा विच चलदी जांदी है। मेरे पैगंबर जिथे बह जान, मेरे पैगंबर जिथे रह जान, मेरे नबी जिथे चल जान, अल्लाह दे पाक कसम, मेरे रब दी कसम है, अल्लाह पाक दियां रहमतां बरकतां मेरे नबी दे वजूद पाक नाल ने। प्यारे नबी अली सलाम दी सवारी तेजी नाल गुजरदी जांदी है ते सहेलियां दे कोलों छां करके सवारी ओही गधी कमजोर ते वेंदियां ही रह गईयां सहेलियां। ए हलीमे एक दूजे नूं पुछदियां ने ए हलीमा लगदी है, दूजियां दी नहीं नहीं मैं वेख्या है हलीमा ही है। आंदियां ने इनू की बन गया है, पहलां ते सवारी टुरदी नहीं सी, हुण भजाई जांदी है, खलोंदी नहीं पई। पिछों आवाज मार के आंदियां ने कानू इन्नी तेज सवारी नू दौड़ाई जानी है, केड़ी दुनिया दी दौलत छुपाई जानी है। ते हलीमा पिछा मुंह करके आंदियां ने तुसी छाड़े आईयां जिस नू यतीम जान के, तुसी छाड़े आईयां जिस नू यतीम जान के, मैं ते चुक लिया दिलां दा हकीम जान के। हादी जग्गां दा मैं डाची ते, हादी जग्गां दा सवारी ते बैठाई जानियां, ताइयों इन्नी ते सवारी नू दौड़ाई जानियां। ते आंदियां ने नी हलीमा ए ते दा सवारी बदली आ, आंदी है सवारी नहीं बदली, मैं सवार बदले आए। अल्लाह पाक ने दे बरकत नाल अल्लाह ने सवारी नू तेजियां दे दित्तियां ने, सेहतां दे दित्तियां ने। अज डाची भी ओ नहीं लगदी, मेरे नबी दा पाक वजूद है। अल्लाह कुरान ने फरमांदे ने, फरमाया सोनिया तेरी अजमत ते शान है वे, अलम या जिद का यतीमन फआवा।
فرمایا جڑے یتیم پیدا ہوندے نے او تے کلیاں دے ککھاں نالوں ہولے ہو جاندے نے جڑے یتیم پیدا ہوندے نے فرمایا انہاں دا تے معاشرے چ قدر ہی نہیں رہ جاندا جڑے یتیم پیدا ہوندے نے انہاں دے تے حالات ہی بڑے خستہ ہوندے نے جڑے یتیم پیدا ہوندے نے او تے دنیا دھکے کھا کے زندگی گزار دے نے جڑے یتیم پیدا ہوندے نے انہاں دے تے نیڑے کوئی نہیں لگدا اپنے بیگانے ہو جاندے نے تے ایک ہی بنے ہیں رب فرماندے نے وَالضُّحَىٰ فرمایا ہے تو یتیم تے میرے سونیا تیرا چہرہ ایڈا سونا میں تیرے چہرے دی قسم اٹھا رہا میں رب والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولی سونیا ویندا جا ہے تو یتیم تے اسی تیری اج نالوں کل نو بہتر بہتر تر بہتر کر دے جاواں گے سونیا جیڑا سورج چڑھے گا ہر روز تیری عزت لے کے آئے گا تیریاں شانہ تو بالا کرے گا تے میرے پیغمبر علیہ السلام سعد بن بکر دے قبیلے وچ پہنچ دے نے حلیمہ آندیاں نے ایک میرا چھوٹا جا دودھ پیندا ہور بچہ بھی ہے اے دا نام عبداللہ ہے آندیاں نے میری چھاتے چ دودھ نے سے ہوندا ساری ساری رات میرا بچہ بلکدا رہندا روندا رہندا دودھ نہ آن دی وجہ تو نہ بچہ آپ سوندا نہ سانو سون دیندا کھجوراں خشک ہو گئیاں فصلات خشک ہو گئے بار ڈنگراں نو چارہ نہیں پیا لبدا انج دے حالات بن گئے نے آندیاں نے اللہ دا کرنا ایسا ہویا ہے رب تعالی نے اللہ پاک نے میرے پیغمبر علیہ السلام دی شان تے برکت شان تے برکت دے نال اللہ پاک نے انیاں پہاڑاں پیدا کیتیاں فرماندیاں نے جدوں گھر آئے آ کے میں اپنے پاک محمد نو سینے لگایا تے میں دودھ پلانا شروع کر دیتا اللہ دی قسم ہے میرے پاک نبی علیہ السلام نے رج کے دودھ پیتا آندیاں نے مینوں نہیں پتا اے خزانے کتھوں آ گئے نے رحمتاں کیویں ہو گئیاں برکتاں کیویں ہو گئیاں اللہ پاک نے چھاتی ہری بھری کر دیتی ہے کہندیاں نے سجے پاسیوں میرے محمد نے دودھ پی کے تے میں کھبے پاسے کیتا تے میرے پاک پیغمبر نے منہ نہیں دودھ نو لایا کہندیاں نے میں حیران ہو گئی پھر کیا بار بار کیا آمینہ دے لال نے کھبے پاسے دودھ نو منہ نہیں لایا کہندیاں نے پھر میں اپنے دوجے بیٹے عبداللہ نو پکڑیا جیڑا میرا حقیقی بیٹا ہے انہوں کھبے پاسوں دودھ پلایا رج کے انہیں بھی پی لیا خوش ہو گیا سو گیا آندیاں نے مہرانگی وے سوچ دی رہی اللہ عرشاں والیا ایک ہی معاجر ہے بچے تے وہ اپنی انجان پانن دودھ پیوی ہوندے نے انہیں سچے پاسوں پیتا ہے کھبیوں نہیں پیتا آندیاں نے میرے ذہن اندر خیال آیا واقعی عظمت والا ہے واقعی شان والا ہے کہ میرا پیغمبر بچپن وچ ہی سبق دے رہے آئے کہ میرا آقا اپنے بھائی دا حق کھانا چاہندا دودھ دی زندگی ہے میرے نبی دی تے اپنے بھائی دا حق بولو کھاتا ہے بچے نے کوئی مکلف نہیں بچپن اندر میرے آقا فرماندے نے فرمایا رفع القلم عن الثلاثہ عن الصبی او المجنون او نسیان تین بندے کوئی بھی کام کر لین اللہ انہوں نہیں پوچھے گا جیڑا مرضی عمل کر لین حضور فرماندے نے تین قسم دے لو پہلا فرمایا بچہ کوئی عمل بھی کرے گناہ دا کرے ثواب دا کرے فرمایا اللہ انہوں نہیں پوچھن گے دوسرا پاگل بندہ کوئی عمل کر لے اللہ انہوں پوچھن گے نہیں تے فرمایا تیسرا وہ بندہ جڑا بھول کے کوئی کام کر لے غلطی نال بھول گیا
کوئی کام کر لیا ہے اللہ نہیں پوچھن گے اللہ دی قسم میرے پیغمبر دی عظمت وے آقا نے بچپن وچ دودھ پیندیاں بھی انصاف دا خیال رکھیا ہے فرمایا بھائی دا حق نہیں کھاتا مسلمانہ تو نمازاں بھی پڑھنا ہے حج بھی کرنا ہے روزے بھی رکھنا ہے عقل بھی رکھنا ہے شعور بھی رکھنا ہے جوان بھی ہے سمجھدار بھی ہے پڑھیا لکھیا بھی ہے پھر بھیناں دا حق دبائی انہیں بھراواں دا حق دبائی ہمسایاں دا حق دبائی تے سمجھدا ہے میرا مال ہے بھائی دا حق کھاندا ہے اینو گناہ نہیں سمجھدا تے میرے نبی بچپن وچ جتے کوئی کسی قسم دا گناہ لاگو بھی نہیں آندا میرے پیغمبر نے نہیں حق کھاتا حلیمہ کہندیاں نے میں حیران ہو گئی جیڑی گل آمنہ نے کہتے سے سایکون ہوا شانن نی حلیمہ ہے تے بچائے پر عظمتاں والا ہے تے بچائے پر شاناں والا ہے تے بچائے عزتاں والا ہے حلیمہ کہندیاں نے میں دودھ پلاندی رہی آندیاں نے صبح میں اپنے چرواہیاں نو بچیاں نو بھیجیا جاؤ بکریاں لے کے چرا کے لیا آندیاں نے جدوں ساڈے قبیلے اندر ساری اللہ دی روئے زمین وچوں سب نالوں زیادہ خشک سالی ساڈے علاقے وچ سی کہندیاں نے ہریالی دا نام نہیں آندیاں نے جدوں شام نو بکریاں چگ کے آئیاں ہر چون لگے ہر بکری انج لگے جویں آج ہی سوئی ہے ترو تازہ حوانے دودھ نال بھرے ہوئے بکریاں رجیاں ہوئیاں تے جڑے دوجے بنو سعد بن بکر دے لوگ نے انہاں ویکھیا بکریاں تے خشک سالیے دودھ نہیں دیندیاں تھن خشک ہو گئے نے تے ہو اے ویندے نے آندے نے اکو جگہ بکریاں چوکے آئیاں نے او اپنے اپنے چرواہیاں نو آندے نے بکریاں اوتھے لے کے جایا کرو جتے حلیمہ دے بچے لے کے جاندے نے بکریاں اوتھے چرایا کرو جتے حلیمہ دیاں بکریاں چوکے آندیاں نے آندے نے لے کے تے اسی بھی جانے لے کے اوتھے جانے پر پتہ نہیں انہاں بکریاں وچ کیڑی خیصیت ہے اس گھرانے وچ کیسی برکت ہے کیسیاں رحمتاں نے اے سمجھ وچ نہیں آ سکیاں حلیمہ کہندیاں نے نبی پاک دی آمد دے بعد خوشحالیاں ہو گئیاں ساڈے گھر دے حالات بدل گئے رحمتاں برکتاں آ گئیاں اللہ دی قسم ہے آسماناں تو آواز آوندی ہے تیرے گھر سکیاں کھجوراں نو اگاوے گا مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا سکیاں کھجوراں تیرے گھر وچ اگاوے گا مکے دا یتیم تیرے اجڑ چراوے گا تینوں چھاٹے آئیاں تسی یتیم جان کے اللہ پاک دیاں رحمتاں ہو گئیاں تے پر کہندیاں نے اینیاں برکتاں اینیاں رحمتاں میں حیران ہو گئی ایک دن میرے پاک نبی علیہ السلام تھوڑے جا بڑے ہو گئے حلیمہ دیاں نے دن با دن جنہ بچہ سال چوات ہے میرے پیغمبر انج لگ دینے جویں 2-3 سال دے ہو گئے نے انج اللہ پاک دن با دن عروج دئی جا رہا ہے تے میرے آقا اصرار کرتے نے اما جان میرا بھی دل کرتا ہے اپنے بھائیاں نال بکریاں چران جاواں اپنے بھائیاں دے نال جاواں ماں کہن لگی نہیں میرے لاڈلے میرے پیارے میں تینوں نہیں جان دینا تیرے بنا میرا دل نہیں لگدا تیرے بغیر میرا جی نہیں لگدا اس واسطے تو میرے کول رہیا کر آندے نہیں ماں جی میں جانا آندیاں نے نبی پاک علیہ السلام میرے بچیاں دے نال بکریاں چران ٹر گئے سے مینوں فکر ہی رہندا ہے اللہ خیر کرے میرے کول امانت مکے والیاں دے خیر نال آ جائے آندیاں نے جدوں شام نو آئے نا حلیمہ کہندیاں نے میرے بچیاں عجیب و غریب گلاں سنائیاں کہندے نے ماں جے اسی ویندے رہے اے ساڈا ویر محمد پیار نال کہو صلی اللہ علیہ وسلم ماں جی اسی ویندے رہے جدوں ساڈا ویر بکریاں نو ٹورن لے
बकरियां रोकण वास्ते इंज निके जी छड़ी लैके अगे वादा से गर्मी दे शिद्दत धुप दे शिद्दत पर असी हैरान हाँ जिधर जिधर मुहम्मद पाक जाते सन आसमान की बदली उन्हां ते साया करती सी आसमान दा बदल साया कर रहा से अल्लाह फरमांदे ने अलम या जिद का यतीमन फआवा अल्लाह फरमांदे ने सोने साडियां कुदरतां वे असां तेनू यतीम पैदा करके केडियां शाना अता कीतियां बचपन मेरे नबी दा हलीमा कहंदियां ने मैं हैरान रह जांदी आंदियां ने फिर एक दिन ऐसा भी होया इन्नियां बरकतां इन्नियां रहमतां हो गईयां आंदियां ने 2 साल गुजर गए मुहम्मद पाक नाल दिल रच मिच गया हजूर खुश होके रहन लग पे आंदियां ने जदों दुध दी मुद्दत पूरी हो गई अल्लाह कुरान विच फरमांदे ने फरमाया वल वालिदातु युरसिना औलादहुन्ना हौलैन कामिलैन मावां नूं चाहिए अपने बच्चियां नूं दुध पिलान 2 साल तक कितनी देर तक कुरान पढ़िया जी मैं 2 साल तक हनफी हजरात आंदे ने 2.5 साल तक कुरान आंदा 2 साल तक हौलैन कामिलैन 2 साल मुकम्मल बच्चे नूं दुध पिलाओ फरमाया अगर 2 साल मुकम्मल दुध पिलाउण दा इरादा नहीं ते मियाँ बीवी अपने मशरे नाल घट भी पिया सकते ने लेकिन 2 साल तो वध नहीं पिला सकते जदों वध पिलाणगे रब दी नाफरमानी आएगी पैगंबर दी नाफरमानी होएगी शरीयत दी नाफरमानी होएगी इस बात तो 2 साल तो बाद एक दिन भी पियाना गुनाह जे कई मावा झालत में क्या कई मेरे को ऐसे मसाइल आते जी जी 2.5 साल हो गए दुध पिंदा बच्चा अजे भी दुध नहीं छड़ता मसला कुरान दा 2 साल तक दुध पिलाया हजरत हलीमा वादे दे मुताबिक लैके मक्के आईया नाल उन्हां दा खावंद आया कहन लगियां आमिना ए लो अपना बेटा अपनी अमानत ते 2 साल मुकम्मल हो गए ने हजरत हलीमा कहंदियां ने जदों मैं बेटा आमिना नूं दिता ना मेरा दिल करदा सी हलीमा तू फैसला गलत कर हलीमा ये तेरा फैसला सही नहीं तेनू चाहिदा है इस बच्चे नू अपने कोल रखे नियां बरकतां रहमतां सन ते किथे छड़ चलीए आंदियां ने मैं ना अपने दिल अंदर एक ख्याल पैदा किया ते मैं क्या आमिना मैं सुनिया मक्के दे अंदर एक वबा कोई बीमारी मक्के दे लोगां में लाहिक होने वाली है बीमारी आने वाली है ते हलीमा ए आमना इंज कर ये बच्चा जे साडे कोल ही रहन दे मते साडा पुत्र किते बीमार ना हो जाए ते मावा अपने वजूद तो वध के अपने बच्चों का ख्याल ते प्यार करदियां ने जिस वेले इन्नी गल हुंदी है ते हजरत आमिना कहंदियां ने ठीक है हलीमा लै जाओ हजरत हलीमा लैके चलियां गईयां आंदियां ने 2 साल 3 साल 4 साल तक फरमाया मैं कोल रखिया लेकिन एक दिन ऐसा होया मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इन्हां भाइयों दे नाल इन्हां अपने बच्चों दे नाल बकरियां चराण वास्ते निकले आंदे ने ते मेरे कोल दौड़दा होया मेरा बेटा अब्दुल्ला आया कहन लगा मां जी मुहम्मद पाक नू किसे ने कत्ल कर छड़िया जे माज असी बकरियां चारण डे सां अचानक एक बंदा आया उन्हें मुहम्मद पाक नू पकड़िया ते साडे सामने परां जाके ना इंज नबी पाक अलैहिस्सलाम दा सीना चा कर ते हजरत हलीमा कहंदियां ने सुनन दी देर मेरे पैरों थलों जमीन निकल गई कि मैं आमना नू के जवाब देंगे हालात किवें दे बन गए ने आंदियां ने मैं जल्दी घर वालियां नू दसिया दौड़ दे गए जाके वेख्या कि नबी पाक अलैहिस्सलाम उन्हां बच्चियां दे विच खलोते होए सन ते चेहरे दा रंग फक होया सी जिवें बंदा डरिया डरिया हुंदा कहंदियां ने मैं फड़िया सीने लाया पुछया बेटा की होया आमीना दे लाल फरमांदे ने मैनू भी पता नहीं लग्या इस तरह फड़िया
تے پڑھن والا کون سی؟ سید الملائکہ جبریل امین علیہ السلام. پھڑ کے لے کے سینہ شک چک کیتا، سینہ شک کر کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دل پاک سارا زمزم نال دھوتا، لوتھڑا ایک جڑا برائی والا وچوں کڈ کے پراں سٹ دیتا، دھوتا تے سینے تے ٹانکے لا دیتے. شک صدر بچپن وچ میرے پیغمبر علیہ السلام دا ہویا. اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام دے اے حالات وے کے حلیمہ لے آئیاں، آندیاں نے میں سوچیا ہن حالات ٹھیک نہیں رہے، لہٰذا میں انہاں دی امانت واپس کر آؤنیاں. آندیاں نے میں مکے آئی لے آ کے میں اس ویلے میرے پیغمبر دی عمر تقریباً 5 ساڑھے 5 یا پونے 6 سال دی. حضرت آمنہ نو واپس دے دیتا، اپنا معاوضہ لے آتے واپس چلیاں گئیاں. تے حضرت آمنہ کہندیاں نے میرے دل خیال آیا یہ بچہ دن بدن جوان ہوئی جا رہا ہے تے ماپیاں بچیاں دے دل اندر اپنے ماپیاں دے رمان تے دل وچ جاگ دے نے. اے دے دل وچ آندا تے ہوئے گا کہ میرا باپ کتھے وے، اج تک مینوں میرا باپ نظر نہیں آیا. حضرت آمنہ دے دل اندر ایک خواہش پیدا ہوئی کہ میں اپنے پتر نو اپنے باپ دی قبر دی زیارت کروا لیا. نیک ماواں اپنے خاندان دے احسان نہیں بھول دیاں، کہندیاں نے میں سرپرست آلہ سردار عبد المطلب نال گل کی تھی کہ سردار انج کریے نبی کریم محمد نو نال لے کے تے اسے مدینہ پاک میرے نبی دے نانکے سن. آندیاں نے میں کہا چلو اتھے جانے ہاں تے قبر دی زیارت کروا لے اونے ہاں. تیناں دا قافلہ، ایک میرے پیغمبر نے، ایک حضرت آمنہ نے، ایک ام ایمن لونڈیے تے چوتھے سردار عبد المطلب نے، 4 بندیاں دا قافلہ، 4 افراد تے مشتمل قافلہ تردا جاندا پیا. اللہ والے غور فرمانا تقریباً 500 کلومیٹر دا سفر بنتا ہے جا رہے نے. میرے پیغمبر نو نال لے کے یسرب پہنچے. 1 مہینہ تک انہاں دے نانکے یعنی حضرت آمنہ اپنے پیکے رہیاں. میرے آقا فرماندے نے اس دوران نا مدینہ پاک وچ ایک جگہ اتے فرمایا تلا سی پانی والا، میں اتھے ترن دی جاچ سیکھی ہے. ترن دی جاچ میرے پاک نبی نے اس تلاوے اپنے نان کے سے کے فرمادیاں نے مہینے بعد لے کے تر پیاں. اجے یسرب تو تھوڑا جہا دور آیا تے حضرت آمنہ دی طبیعت نساز ہو گئی، بخار ہویا، طبیعت بگڑ گئی. سردار نے اپنی خواہش تے کوشش دے مطابق لاج معالجہ کیتا، سفر اگے جاری ہو گیا، طبیعت خراب ہوندی گئی. آندیاں نے مکہ بھی اون نہیں رہ گیا ہے، مدینہ بھی اون نہ رہ گیا ہے. ابوا نامی جگہ تے پہنچے تے طبیعت زیادہ نساز ہو گئی تے حضرت آمنہ ایک پریت دا ٹیلا جے آئے اوتھے بیٹھ جاندیاں نے، لیٹ جاندیاں نے تے میرے پاک نبی اپنی امی وال بار بار ویندے نے، سردار وال ویندے نے. سردار دیاں اکھاں چوں آنسو پے ہوندے نے تے آنسو ڈگ دے وے کے میرے پاک نبی اپنے دادے دی گود وچ جاندے نے تے میرے دادے تے اپنے دادے دی گود وچ جا کے تاڑی تے ہاتھ لاندے نے، نال چمڑدے نے. آندے نے دادا جان کیوں رو رہے ہو، کیوں پریشان ہو رہے ہو؟ دادا جس ویلے اپنی نوں وال ویندا ہے میرے پیغمبر دی ماں پاک وال ویکھدے نے تے اکھاں چ آنسو جاری نے. آمنہ اے کی ہو رہا ہے؟ آمنہ تیری طبیعت سنبھل کیوں نہیں رہی؟ انیاں گلاں ہو رہیاں نے تے حضرت آمنہ نے جگے ہاتھ بڑھائے. میرے پاک نبی دوڑ کے گئے، حضرت آمنہ نے اپنے سینے نال چمٹا لیا ہے، کدی چہرہ چوم دیاں نے، کدی متھا چوم دیاں نے، کدی سر پاک وے ہاتھ مار دیاں نے تے آندیاں نے بیٹیا اللہ تینوں عزتاں عطا کرے، اللہ
تیرے تے اپنیاں رحمتاں کرے، اللہ تینوں دو جہاناں دا سردار بنا دے وے۔ اوے ماپیاں کولوں دعاواں لیا کرو، ماپیاں دیاں دعاواں رائے گانے جے جاندیاں، انہاں وچ بڑی برکت جے، انہاں وچ بڑا عروج ہے۔ آمینہ دے لال فرماندے نے، فرمایا جیڑا بندہ تواڈے وچوں اے چاہندا ہے میری عمر لمبی ہو جائے، میرا رزق ود جائے، میں دنیا چ امیر ہو جاں، آقا فرماندے نے فالیو برل والدین او یاسل الرحمہ، فرمایا اونوں چاہیدا ہے اپنے ماپیاں دا خدمت گزار بن جائے، صلہ رحمی کرن والا بن جائے، اللہ او دے رزق وچ بھی برکت کر دین گے، او دے عمر بھی اللہ لمبی کر دین گے۔ میرے نبی نو ماں بچپن میں سینے تے لٹایا ہے تے دعا دے رہیاں نے، تے حضرت رسول پاک علیہ السلام ماں دے آخری لمحات پہ ویندے نے، تے ماں اپنے سینے نال چمٹا کے کی کہہ رہیاں نے، آندیاں نے مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کائی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، تے ماں کی اپنے پتر نو وے کے آندی ہے ویکھنا اساں نصیب نہیں ہویا۔ اے ہر ایک ماں پیو دی خواہش ہے اپنے بچیاں دا عروج وے کے، انہاں دیاں عزتاں وے کے، آمنہ آندی ہے ویکھنا اساں نصیب نہ ہویا، تیرا بخت بلند ستارہ تے ویکھ نہیں گیا تیری پیاری صورت وی تیرا باپ پیارا، تے نال آندیاں نے عمر تیرے وچ برکت ہووے، ماں دی دعا عمر تیرے وچ برکت ہووے، بہت دعا فرمائی تے اکھاں میریاں ہنجو رون تے نیند اچل دی آئی، اینی گل کر کے ماں نے لمبے ہچکی لے تے اللہ نو پیاریاں ہو گئیاں، روح پرواز کر گئی، سب دا سردار عبد المطلب دیاں چیخاں نکل گئیاں، میرے پاک نبی نو ویندے نے تے اب میرے پاک نبی دے دادا میرے آقا نو سینے نال چمٹا لیندے نے، آندے نے پترا پریشان ہون دیاں ضرورتاں کوئی نہیں، پہلے میرے بیٹے عبداللہ نے میرا لک توڑ دیتا ہے، آج میری دھی آمنہ نے پھر مینوں اتنا کمزور کر دیتا ہے کہ ہن میرا جینا مشکل ہو گیا ہے، اللہ دی قسم ابوا نامی جگہ تے دادے نے تے حضرت نال جیڑی ایمن ہے انہاں نے آمنہ دے واسطے قبر کشائی کر کے دفن کیتا، یہ دن واپس مکے آ جاندے نے تے میرے پاک نبی دے دادا ہر لمحہ میرے نبی دیاں تربیتاں کر دے رہے، پیار کر دے رہے، محبتاں کر دے رہے، تے میرے پاک نبی علیہ السلام دے دادا عبد المطلب دے نا انہاں دا انہاں شام تے مقام ہے، اے مکے دے سردار نے انہاں دے واسطے انج بیت اللہ دی دیوار دے نال سائے تھلے ایک مسند لگائی جاندے، ایک گدا وچھایا جاندا، ایک تخت لگایا جاندا، سوائے سردار عبد المطلب دے ایتھے کوئی سردار بہن دی جرت نہ کردا، انہاں دے بیٹیاں چوں کوئی نہ بیندا، تے میرے پیغمبر بچے سن، یتیم سن، آقا کھیل دے کدی اس گدے تے آ کے بیٹھ جاندے تے جس ویلے بیندے نا چاچے پکڑ کے تے احترام نے انہاں نو تھلے اتارن لگ دے، تے جس ویلے دادے دی نگاہ پیندی دادا جی آندے نے ہور کوئی نہیں بہ سکدا تے میرے محمد نو روک کوئی نہیں سکدا، میرے یتیم محمد نو کوئی نہ روکے تے فیصلے کر دے بہ کے
میرے آقا کدی انج انہاں نال پیار کدی ادھروں انہاں نال چمڑدے نے جویں بچیاں دا اپنا اپنا انداز ہے تے کوئی نہ روکدا. اے میرے پیغمبر علیہ السلام دی شان. اللہ والیا غور کرے اج 8 سال تے 10 دن دی عمر جس ویلے میرے پیغمبر دی ہوئی تے دادا سردار عبد المطلب بھی دنیا تو رخصت ہو گیا. جناب رخصت ہو رہے آخری لمحات نے سردار عبد المطلب نے اپنے بیٹے ابو طالب نو بلایا. حضرت علی دے والد نو آ کے کہنے لگے اوے پترا اے محمد مینو اپنی جان نال ود پیار آئی. میرے بیٹے اینو کوئی دکھ نہ آئے اینو کوئی تکلیف نہ آئے. سردار نے جدوں اے گل کہی کہ میرے محمد نو اپنا باپ یاد نہ آئے اے گل کئی سردار چھم چھم رون لگ پے. کہنے لگے میرے بیٹے دے قسمت مقدر پہلے باپ دنیا تو چلا گیا پھر ماں دنیا تو چلی گئی پھر پیار دین والا دادا بھی دنیا تو رخصت ہو گیا ہے. سردار دا جنازہ اٹھیا تے میرے پیغمبر دی آنکھاں چ آنسو نے. دادے نال پیار بڑا ہے میرے آقا دے آقا علیہ السلام دادے دے جنازے نال جا رہے نے. اللہ والیا پھر اے دے بعد سردار ابو طالب نے محبتاں نال پیار نال اینا پیار اپنی جمی اولاد نال نہیں سی سردار کردا جنہ میرے پیغمبر نال کر دے. آقا وعدے بڑے ہوندے گئے. آمینہ تے لال علیہ السلام دے عمر تقریباً 12 سال تے 6 دن دی ہوئی نا تے سردار ابو طالب اینا پیار میرے نبی نال کردا جدا نہیں سی ہوندا. سردار ابو طالب شام دے علاقے وچ چلے تجارت کرن تے میرے پاک محمد نو بھی نال ہی لے لیا. کہنے لگے بیٹا تیرے بغیر میرا دل نہیں لگدا میرے باپ دی وصیت ہے میں تیرے تو جدا نہیں رہنا چاہتا. نال لے لیا لے کے تر پے. چل دے بسرا نامی ایک مقام تے پہنچ دے جڑی شام تو جے پیچھے ہی علاقہ ہے اوتھے جا کے آرام کیتا. اوتھوں دا ایک راہب سی پادری او اپنے معبد خانے چو چھیتی نکلدا ہی نہیں سی تے جس ویلے او نے اس قافلے دی آمد سنی راہب دا نام ہے یہ نکلے ہے بحیرہ راہب بحیرہ. یہ جس ویلے نکلے ہے تے قافلے کو آیا آ کے وے کے سارے نو پوچھدا ہے آندا ہے آ جیڑا بچہ ہے یہ دا سرپرست کون ہے. سردار ابو طالب اگے بڑے آندے نے میرے نہ گل کر میں یہ دا سرپرست ہاں. کون یہ آندے نے میرا بیٹا ہے. کہنے لگے نہیں تیرا نہیں بیٹا. کہنے لگا تینوں کیویں پتہ ہے آندے نے تیرا بیٹا نہیں. صحیح گل دس اساں اپنیاں کتاباں وچ پڑھیا ہے آندا ہے بیٹا نہیں بھتیجا ہے. آندے نے اس بچے دا تے باپ فوت ہو گیا تو آنا میرا پتر ہے یہ نہیں ہو سکتا. سردار ابو طالب حیران ہو گیا اے کی ہویا ہے. کہنے لگے اے کی ہے بچہ اے راہ بحیرہ آندا ہے اے بچہ سید العالمین بننے والا ہے. کو سبحان اللہ. سید العالمین بن والا رحمت للعالمین بن والا. آندا تینوں کیویں پتہ لگا ہے آندا اساں اپنیاں کتاباں میں پڑھیا ہے میں اپنے علاقے دا سب تو بڑا عالم تے راہب ہاں. آندا جدوں تہاڈا قافلہ آ رہا سی میں ویکھدا سا پیا میں ویندا سا پیا کہ جدوں قافلہ آ رہا سی آندا جتھوں اے بچہ لنگدا سی اوتھوں دے پتھر بھی تے درخت بھی اینو جھک کے سلام کردے سن. اے نبی دا خاصہ نبی دا عام کسے بندے دا خاصہ نہیں. اس واسطے میں پہچان لیا ہے اے واقعی نبی ہے تے آخری نبی ہے اے دے بعد نبی کوئی نہیں آنا. تے سردار حیران رہ گیا آندا ہے واقعی آندا میں اپنیاں کتاباں میں پڑھیا ہے. نال آندا سردار ابو طالب میرا مشورہ ہی محمد پاک نو شام دے ملک وچ نہ لے کے جائی. کیوں وجہ آندا وجہ اے وے اوتھوں دے یہودی جڑے نے او بڑے انہاں دے مخالف نے مینوں انہاں دی جان دا خطرہ ہے کتے کوئی نقصان نہ پہنچا انہاں نو واپس مکے لے جا. سردار ابو طالب آندے نے
آندے نے میں اپنے غلاماں دے نال سیاਣਾ بندہ او ہوندا ہے اگر کوئی بندہ گل عقل دی دسے تے او دی گل مان لوے او دی گل ہٹ دھرمی تے نہ ڈٹیا رہے نقصان اٹھائے گا اگر کوئی عقل مند بندہ دنا بندہ سیانا بندہ کو مشورہ دے دا مشورہ مان لیتا ہے سردار ابو طالب ایک دفعہ بھی نہیں اڑیا انہیں جڑے نالوں دے غلام سن کہنے لگا محمد پاک نو محفوظ کر کے مکہ پاک لے جو ساڈے گھر پہنچا دیتا سردار ابو طالب آندے میں سوچدا رہیا یہ بنیا کی یہ ہویا کی ہے تجارت کر کے واپس آئے آندے نے اجے میں آ کے مکے بیٹھا ہاں ایک بندہ کسی ہور علاقے دا میری ملاقات واسطے آیا سی تے کہن لگے مکے قحط پیا سی بارش کوئی نہیں ہڈیاں پی کے کھجوراں دیاں گٹکاں پیس کے لوگ کھا کے گزارا کرن لے بارش کو نہیں آسمان تو ہو رہی آندے نے جس ویلے وہ بندہ آیا تے آ کے کہن لگا کہ میں ابو طالب نو ملنا سردار کہن لگی ابو طالب تے خستہ حالی ویچے اس ویلے انہاں دے حالات بڑے تنگ نے کیونکہ فصلات سک رہیاں نے تے انہاں لوگاں دا سارا انحصار کھجوراں دے باغاں تے ہوندا سی تے بارش ہی نہیں ہوئی حال اس واسطے تندرست نہیں ہوئے تے کہن لگے انج کرو اوے کوئی اپنے جدی عبادت کر دے او دے کول کو معافی منگو او تانوں بارش دے دوے تے اے گل جس ویلے سردار ابو طالب کول آئی تے سردار ابو طالب آندے نے محمد پاک دیاں برکتاں میں پہلے بڑیاں ہی ویکھ چکیا ساں تے میں محمد پاک علیہ السلام بچیاں نہ کھیلن ڈے سن تے میں نبی پاک علیہ السلام دا ہاتھ پڑیا میں لے کے بیت اللہ وچ آ گیا تے بیت اللہ وچ آ کے نا جس جگہ تے ملتزم ہے نا ملتزم آندے نے بیت اللہ دے دروازے نو ملتزم دا لفظی معنی ہے چمڑن دی جگہ جتھے لوگ جا کے چمبڑ کے اللہ دے گھر دی دلیج پکڑ کے گڑ گڑا کے رو کے دعاواں کرتے نے کہ اللہ ساڈی سن لے اوتھے گئے دی اوتھے رون والے دے آنسواں دی اللہ ضرور قدر کرتے نے سردار ابو طالب آندے نے میں لے آیا لے آ کے میں بیت اللہ دے اندر نبی پاک علیہ السلام دی کانڈ مبارک آندے نے میں او ملتزم دے نال لا دیتی تے میں ہاتھوں دے اتاں چک چھڑے تے آسمان نال ویکھیا کہ آسمان والیا انہاں اٹھیاں ہتھاں دی لاج رکھ لے اللہ انہاں اٹھیاں ہتھاں دی لاج رکھ لے سردار آندا ہے میں انج ویکھن ڈیا میرے محمد دے ہاتھ اٹھے نے آسمان تے بدل چھا گیا آسمان تے کالا بدل چھا گیا ویندیاں ویندیاں بارش پین لگ پئی آندے نے مینوں سمجھ آ گئی آن والا آندا ہے سردار اے کی ہے کہن لگے اے اوے جدوں اجے گود ویسی تے اے دی ماں نے آکھیا سی سایہ کونو ہوا شانن اے بچہ بڑی عظمت والا جے اے بچہ بڑیاں شاناں والا جے آندیاں نے مینوں پتہ ہے اے اللہ پاک اینو عزتاں بڑیاں نوازن گے اس طرح نال نوازیا جائے گا سردار آندا میرا ہور یقین بج گیا اے بچہ واقعی بڑیاں شاناں والا ہے جدے اٹھے ہتھاں دی اللہ لاج رکھ دے جیدے ہتھاں دے بارے رب کہندے نے وَمَا رُمَيْتَ إِذْ رُمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى جیدے چہرے دے بارے رب آندے نے وَالضُّحَىٰ سونیا تیرا چہرہ اٹھ جائے بارش پینی تے درکنار اسی تیرے چہرے دی لاج رکھ گئے بیت المقدس تو ہٹا کے بیت اللہ نو اسی قبلہ مقرر کر دینے تیرا چہرہ اٹھ جائے اسی لاج رکھنے میرے نبی دا بچپن میں چہرہ اٹھیا ہے اللہ دی قسم ایڈی عظمت شان ہے آسمان تو بارش انی بارش ہوئی اہل مکہ تے اہل عرب دی پیاس بجھ گئی ہریالیاں آ گئیاں اللہ والیا میرے پیغمبر دنیا تے آئے بہتریاں رحمتاں فضل ہو گیا اللہ والیا غور فرمایا جے ذرا توجہ فرمایا جے انہاں اللہ پاک دا احسان میرے نبی دے آن نال اللہ ایویں نہیں قرآن چاہندے لقد من اللہ علی المؤمنین فرمایا مومنو میں قسم چوکیا نا اے محمد جڑا میں تانوں احسان دیتا ہے ساریاں نعمتاں نال وڈا احسان ہے
میرے پیغمبر اتنا عظیم آسان بن کے آئے. کون آیا اج دنیا اندر, کون آیا اج دنیا اندر, ہویاں گلی گلی روشنایاں, آزم لال ہاں کون آیا اج دنیا اندر, ہویاں گلی گلی روشنایاں, ابراہیم گلشن اندر عجب بہاراں آیاں, آزم لال حلیمہ لے گئے ہاتھ ملدیاں رہ گئیاں دایاں. ایک گل ایمان نہ دسیا جے, اینیاں بیبیاں آئیاں نے, 10 بیبیاں بنو سعد قبیلے دیاں آئیاں نے. اپنے ایمان نہ دسیا جے, کسے مورخ نے, کسے سیرت نگار نے, کسے محدث نے انہاں نواں دائیاں دے نام لکھے, کسی نے انہاں نواں دائیاں دے ناماں دا پتہ ہی کوئی نہیں کون سا. تے جیدی گودی میرے پاک نبی آئے, در یتیم آئے, قیامت آ سکدی ہے, اس میری ماں دیاں شاناں بیان ہوندیاں ہی رہن گیاں, ممبر و محراب تو آوازاں اٹھدیاں رہن گیاں. اس ماں دی قبر دی میں زیارت کر کے آیا جنت البقیع دے اندر. ماں جی نو اللہ پاک نے سکون تے آرام واسطے جگہ عطا فرمائی ہے. علمی اجے دے کا یتیمن فآوا, اللہ کہندے نے سونیا کی ہویا اساں تانوں یتیم پیدا کیتا ہے تے ساری کائنات دا در یتیم بنا چھڑیا ہے. ساری کائنات تو عرفہ اللہ بالا شان عطا کر دیتا ہے. اے میرے نبی دی عظمت تے شان ہے. اللہ سانو اپنے پاک نبی نال سچی پکی محبت نصیب فرمائے, اور پاک نبی دی تعلیمات تے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے. ایک دن لئی نہیں, اللہ ساری زندگی اندر مصطفیٰ دی سیرت نو اپنان دی, لیان دی, حضور دیاں سنتاں تے اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا, من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له, ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له, ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله, وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم, وشر الأمور محدثاتها, وكل محدثة بدعة, وكل بدعة ضلالة, وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
آل ابراہیم انک حمید مجید سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ حضرات ایک دو اعلان نے سماعت فرما لو۔ الہدا انٹرنیشنل سمر کورس 14 سال تو زیادہ عمر دیاں لڑکیاں اور خواتین واسطے یہ افتتاح ہو چکا ہے۔ اے پرلے سڑک تو پرلے پاسے یشفا دے سامنے جڑی محمدی مسجد ہے نا محلہ محمد نگر